او یار خدا دا نا دے یار انہاں دی قدر کریا کرو اپنی امی دی قدر کر اپنے بابے دی قدر کر خدا دی قسم انہاں نوں ملیا کر یار انہاں نوں وقت دیا کرنا او اینوں ہی سارا ٹائم دے ہی جانا ہے موبائل تے ہی سارا ٹائم گزاری جانا ہے او اپنے یاراں نوں بھی ٹائم دینا ہے انہاں نال ہس ہس کے گلاں کرنا نا اپنے رشتہ داراں تے جا کے ہس ہس کے گلاں کرنا نا ساریاں دے نال چنگی طرح گفتگو کرنا ہے اوے کاروبار نوں بھی ٹائم دینا ہے یار انہاں دا بھی تے کو حق ہے نا آخر انہاں بھی تے دل میں ساحل بنایا ہے اور کدی انہاں نال بھی ملاقات دا ٹائم کڈیا کر یار کدی انہاں دے دکھڑے بھی سنیا کرنا کدی اپنے بڈھے باپ دے لاگے بہ کے اودیاں بھی چند گلاں سنیا کرنا کدی اپنی امی دے لاگے بہ کے اودیاں بھی چند گلاں سنیا کرنا اور دنیا والیو کائنات دے لوگو یار انہاں نال ملاقات کریا کر انہاں نال ملاقات کریا کر اور نہیں کردا تے انہاں سینیاں نوں پوچھنا اور جنہاں نوں ملاقات واسطے گھر وچ نہیں بلکہ انہاں دی ملاقات واسطے قبرستان جانا پیندا ہے انہاں دی ملاقات واسطے اپنی ماں نوں ملنا ہووے تے ماں دی قبر تے جانا پیندا ہے اپنے ابو نوں ملنا ہووے تے اپنے ابو دی قبر تے جانا پیندا ہے اے تے کدی انہاں سینیاں نوں پوچھیا کرنا انہاں دی کی قدر ہوندی انہاں دی کی قدر ہوندی ہے میں تینوں دسنا چاہنا میں تینوں اپنے مرشد پاک کو لے چلنا نا میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ پڑھ لو صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام اللہ پاک نے حکم دیتا فرمایا سونے قبرستان جایا کرو نا تے میرے آقا اپنی امی دی قبر تے ایک دن گئے نے اپنی ماں دی قبر تے گئے لوکو تو گھر وچ چول تے انہاں نوں ملدا نہیں انہاں نے ملاقات دے ٹائم نہیں کڈدا نبی پاک اپنی امی نوں ملن قبرستان گئے نے ایتھے کنے ایسے ہون گے یار جنہاں نوں ملاقات واسطے اپنی ماں دی قبر تے جانا پیندا ہے اپنے باپا دی قبر تے جانا پیندا ہائے ہائے دور نہ جا میں تیرے سامنے کھڑا ہاں میں تیرے سامنے کھڑا ہاں مینوں اپنے باپ نو جدن میرے دل چ کچھ سٹا وجیاں ہو میں دکھی ہوواں نا تے میرا دل کردا میں اپنے بابا دی قبر تے جاواں ویسے تے میں کوشش کرنا میں ہر ہفتے وچ ایک دفعہ ضرور چکر لاواں ہائے ہائے میں اپنے بابا دی قبر تے جایا کرنا وا تے جا کے جا آسمان وال نگاہاں چک کے پتہ ہی کی آنا ہونا میں آنا اللہ اس میرے باپ نے مینوں محنت مزدوریاں کر کے پڑھایا ہے اللہ مینوں تیرے دین دا علم پڑھایا ہے اللہ میرے بابا دی خاصی میرا پتر عالم بن جائے تے میں پھر اپنے بابا نو مخاطب کر کے آنا ہونا ابو جی تسی آندے ہوندے سو نا تسی آندے ہوندے سو میں اپنے اللہ میں اپنے پتر نو پڑھانا پیا اللہ میرے بچے نو کامیاب کری ابو جی ایک دفعہ ویکھو تے صحیح نا تواڈے بیٹے نو رب نے منبر تے بھی کھڑا کر دیتا ہے تواڈے بیٹے نو رب نے مصلی تے بھی کھڑا کر دیتا ہے تواڈا پتر پاکستان پنجاب بھر تے جا کے لوکاں نو قرآن سناندا ہے نبی پاک دا فرمان سناندا ہے ایک دفعہ ویکھو تے صحیح نا اے لوکو کائنات دا ہر بندہ ویکھے گا پر باپ ٹر جائے تے باپ نہیں ہوویندا اے باپ نہیں ملدا ماں ٹر جائے تے ماں نہیں ویندی ماں نہیں ملدی نبی پاک اپنی امی دی قبر تے کھڑے نے آقا فرماندے نے امی جی اے میری امی جان تسی آندے سو نا تسی رب کولوں دعاواں کردیاں سو اے عرش والیا میرے
محمد دیاں حفاظتاں کری میرے محمد نو شانہ دیوی امی جی ویکھو اللہ نے تواڈے پتر نو شانہ دے دتیاں نے تواڈے بچے نو اللہ پاک نے بڑی عزتاں عطا کر دتیاں نے اور تواڈے محمد نو رب نے دونوں جہاناں دا سردار بنا چڑھیا ہے اللہ پاک نے دونوں جہاناں دیاں عزتاں محمد دے قدماں چ ڈھیر کر چھڑیاں نے ہائے ہائے لوکو اے ماپے ہوندے نے جڑے اپنے بچیاں دیاں خوشیاں ویکھ کے راضی ہو جاندے نے انہاں واسطے ہور دعاواں کردے نے یار دعاواں لیا کرنا انہاں واسطے ٹائم کڈیا کرنا اے پردیسیو اے باہر آؤٹ آف کنٹری رہن والیو میرا پیغام پوری دنیا تے جا رہا ہے میں انہاں نوں وی کہاں گا اے لوکو او نوجوانوں فون کر دے ہونا میں ایسے کئی کرانے ویکھے نے میں ایسے کئی کرانے ویکھے نے باروں پتر فون کردا ہے اے اپنے اولاد نو کردا ہے اپنی بیوی نو کردا ہے اور گھنٹہ گھنٹہ گل کرنا ہے اپنے یاراں نو فون کرنا ہے اور گھنٹہ گھنٹہ انہاں نال گل کرنا ہے خدا دی قسم ہے جدوں تو اپنی بیوی نو فون کردا ہونے نا اے دوویں نمانے بن کے ویندے ہوندے نے کہ ساڈے پتر دا فون آیا ہے تے پتر کول ٹائم ہی کوئی نہیں اپنی ماں نو بھی فون کر لوے پتر کو ٹائم ہی کوئی پتر کوئی ٹائم ہی کوئی نہیں اپنے بابا نو بھی فون کر لے اپنے بابا نال بھی سلام دعا کر لے اپنی امی نال بھی سلام دعا کر لے اے پتر کو ٹائم کوئی نہیں اوے پردیسیا جدوں تو باہروں آنا ہووے تے تو کتے بیوی نو فون کرنا کی چاہیدا ہے بیوی آندی ہے میرے واسطے فلاں لے آنا اپنی اولاد نو کرنا اولاد آندی ہے بابا یہ لے کے آؤ نا بابا مجھے یہ چاہیے ابو جی میں نو فلاں چاہیدا ہے اے یاراں نو کرنے اور سارے تیرے کولوں ڈیمانڈاں کر دے نے تے جدوں کدی تو ماں باپ نو کورے کرنے کہ نہیں کردا اور جے تو کرے وی جے تو انہاں نو کرے وی ماں باپ نو کرے وی تے پتہ ہی کی آندے نے اوے پترا تو آپ آ جائے تے ساڈے واسطے تے نالوں قیمتی شے کوئی نہیں جے تو آپ ہی آ جائے تے ساڈے واسطے دے نالوں قیمتی گل کوئی نہیں اے تے صرف تیرے منتظر ہوندے نے نا اے تے صرف تینوں ویکھن دے منتظر ہوندے نے نا اے تے صرف تیری گل سنن دے منتظر ہوندے نے یار انہاں نوں تیریاں دولتاں نہیں چاہیدیاں انہاں نوں تیریاں گڈیاں نہیں چاہیدیاں انہاں نوں تیرے محل نہیں چاہیدے اے نہ تیری دولت تے بھکھے نہ تیریاں گڈیاں دے بھکھے نہ تیرے رزق دے بھکھے نہ تیری فیکٹری دے بھکھے نہ تیرے کارخانے دے بھکھے اوے تے بھکھے نے تیری محبت دے اوے تے بھکھے نے تیری شکل دے اوے تے بھکھے نے صرف تیرے پیار دے اے تے بھکھے نے صرف تیرے نال ٹائم گزارن دے بھکھے نے انہاں نال ٹائم گزاریا کر انہاں نال محبت کریا کر یار انہاں نال پیار محبت دیاں دو چار گلاں ضرور کریا کر اوے انہاں نوں ڈیلی ٹائم دیا کرنا انہاں نوں ڈیلی وقت دیا کر اللہ لا خدا دی قسم ہے رب بڑا راضی ہوندا ائی رب بڑیاں رحمتاں کردے ٹائم دیا کرنا اللہ لا گل سننا اوے فیملی نوں لے کے جانا مہنگے تو مہنگے ہوٹل تے جانا مہنگے تو مہنگے ریسٹورنٹ تے جانا جا کے اپنی اولاد نوں کھانا کھوانا اپنی بیوی نوں کھانا کھوانا میں تینوں پوچھنا چاہنا او کدی اپنی ماں نوں وی آکھے آئی امی جی آؤ نہ چلی اج کسے ہوٹل تے کھانا کھائیے امی جی آؤ نہ اج تانوں میں کھانا کھوا کے لے آواں اج میں تانوں پیزا شاپ تے لے کے جاواں اج میں تانوں فلاں ہوٹل تے لے کے جاواں اور کدی اپنے باپ نوں وی کیا یار کیا کرنا کیا کر دعاواں لیا کر محبت دیاں گلاں کریا کر اللہ لا کدی انہاں نوں وی پوچھیا کر آکھیا کر آؤ ابو جی آؤ امی جی اج میں تانوں تہاڈی پسند دی جُتی لے کے دینا
اج میں تانوں تہاڈی پسند دے کپڑے لے کے دینا چاہنا یار انہاں نوں آکھیا کر اے معاشرے چوں گلاں مک گئیاں اے معاشرے چوں چیزاں مک گئیاں اوئے تیرے کول ہر کسے واسطے ٹائم ہے نہ امی واسطے ٹائم ہے تے نہ تیرے کول ابو واسطے ٹائم ہے اللہ اللہ گل سننا ذرا میں تینوں دسدا سا پیا اوئے ادب مک گیا احترام مک گیا جویں جی کردا انہاں نوں بول چھڑنا جویں دل چ گل ہوندی اوویں کر چھڑنا حضرت عمر بن زر رحمت اللہ علیہ اے بہت بڑے ولی ہوئے نے انہاں کولوں سوال کیتا گیا انہاں کولوں پوچھیا گیا اے تے دسو نا تہاڈا بیٹا تہاڈے نال پیار کنا کو کردا ہے تہاڈا ادب تہاڈا بیٹا تہاڈا ادب کنا کو کردا ہے تہاڈا احترام کنا کو کردا ہے کیف بربنکا بکا دسونا ابنکا بکا تہاڈا بیٹا تہاڈا ادب کنا کو کردا ہے انہاں کو جواب دتا میرا پتر جدوں میں گھر وچ ہوواں تے ڈردیاں چھت تے وی نہیں چڑھدا کتے میرے ابو دی گستاخی نہ ہو جائے کتے میرے باپ دی گستاخی نہ ہو جائے اے ماں باپ زندانی تے قدر کر لے اوے انہاں دا ادب کر لے رب محمد دی قسم ہے اور سارا جہان تیرا ادب کردا رہے گا پوری کائنات تیرا ادب کردی رہے گی ادب کرنا ادب کر انہاں دیاں دعاواں لینا خدا دی قسم ہے انہاں دیاں دعاواں دی وجہ تو کئی دفعہ رب میرا مالک او کام کر دیندا ہے جڑے کام تیرے وس دے وچ وی نہیں ہوندے اور جڑے کام ناممکن ہوندے نے اور میرے